ولا له له ما في السماوات وما في الأرض. ساري آية الكرسي پڑھ کے سنائی ہے استاد نے اپنے دفتر وچ انگلی رکھ لئی کہن لگیا تم کی ہو جی اکال بینا میں اس عمر وچ تے بچے نو بسم اللہ نہیں آندی اس عمر وچ تے بچے نو اعوذ باللہ نہیں آندی تو مینوں آئے کل کرسی پڑھ کے سنا دیندی تے بچہ کہندا ہے استاد محترم جی اجازت ہوئے تے استاد جی میں ہور اگے پڑھ دیا انہیں آخیا پڑھ بیٹا اے بچہ کہندا ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان استاد بڑا حیران ہویا اے بچہ کہندا ہے استاد محترم جے اجازت ہووے پڑھ دے استاد کہتے پڑھ دیتا ہے بچہ کہتے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. استاد بڑا حیران ہویا تے استاد نے آکھیا پتر چھڈ دے سپارا استاد نے بچے دی انگلی پکڑ لئی ہے استاد وی نہیں سی جاندا اینو بعد کی مقام ملن والا ہے استاد انگلی پھڑ کے ماں کول لے آیا تے آ کے کہندے نی اما ایک گل تے دسنا کہ میں تیرے بچے نو نہیں پڑھا سکدا استاد محترم کیوں نہیں پڑھا سکدے توجہ کریا جے منگلے والے فرمایا اماں جان میری درسگاہ وچ کوئی برکت کوئی نہیں جڑی رب نے تیری چھوڑی وچ رکھی ہوئی ہے مینوں دس اینو کتھے بہ کے قرآن پڑھایا مینوں دس اینو کتھے بہ کے قرآن پڑھایا تے ماں دی اکھاں چوں آنسو آ گئے ماں نے رو کے آکھیا استاد محترم میرا بچہ میرے شکم چو میری چولی وچ آیا میرا بچہ دودھ پیندا سی میں دی کناں تے اپنے لب رکھ کے رب دا قرآن پڑھدی ہوندی سا میں کہندی سا کہ یا سی اپنے سینے وچ محفوظ کر لیا منگلے والے آ پھر مینوں کہہ لین دے ماوا چنگیا ہون تے پتر خواجہ فرید بنے ماں نیک ہوے بیٹا علی حجویری بن جائے ماں نیک ہوے بیٹا سلطان باہو بن جائے ماں نیک ہوے بیٹا سید ملے شاہ بن جائے ماں نیک ہوے بیٹا کمال چشتی بن جائے ہوے بیٹا با یزید مستعفی بن جاوے مقدی مکانا وا ماں حاجرہ ہوے بیٹا اسماعیل بن جاوے ماں فاطمہ ہوے بیٹا حسن و حسین بن جاوے ماں مریم ہوے بیٹا عیسیٰ بن جاوے تے جے ماں آمنہ ہوے تے بیٹا محمد رسول اللہ اکھو صلی اللہ علیہ وسلم بولو صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان اللہ بولو ذرا سارے تھکے تے نہیں بولو تے صحیح نہیں ہن سبحان اللہ کو تھوڑا کے چل دے سبحان اللہ جنہاں نے قرآن اللہ دے ولیا کو پڑھیا او شان والے ہیں نے جنہاں نے قرآن اللہ دے ولیا کو پڑھیا او شان والے
تے جنہاں نے قرآن آمنا دے لال کولوں پڑھیا بولو او کڈی شان والے ہون گے سبحان اللہ اج میں دے تو قرآن پڑھیے سامنے آقا دا چہرہ کوئی نہیں تے صحابہ کڈی قسمت والے سن جڑے زبان نال قرآن پڑھدے سن اک نال رخ مصطفیٰ دا دیدار کردے سن اساں تے 14 صدیاں بعد پیدا ہو کے اساں حضور نو تکیا کوئی نہیں پھر بھی کہنے آ کہ میں نہیں ان پر I'm
رکھے ہوئے نے اے آمنا دے لال تشریف فرما دے تے سارے صحابہ میرے نبی دا مکھڑا پہ لگ دے نے اچانک حضرت جبرائیل آ گیا اور آ کے سامنے کھڑے ہو گئے آ کے کہتے نے یا رسول اللہ تو بھی کہہ دے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا جو مدینے وچ کوئی بندہ فوت ہویا حضور نے فرمایا جبرائیل تو سجدہ تے رہن والا بندہ مدینے وچ فوت ہویا تے تو کیویں پتہ لگ گیا حضرت جبرائیل کہندے نے سونے فرشتے آئے سن اس بستی دی روح لے کے مدینے کو آس جنت وال گئے نے پہلے آسمان تو روح لے کے گزرے پورے آسمان تے خوشبو پھیل گئی دوجے آسمان تو گزرے سارے پاسے خوشبو پھیل گئی سچا آسمان تو گزرتے گئے نے خوشبو پھیل دیا گئی نے تے ہن سارے فرشتے کہہ رہے سن اے کون خوش قسمت ہے فرشتے لے کے جا رہے ہیں اس روح وچوں خوشبو آ رہی ہے حضرت جبرائیل نو پوچھتے ہیں جبرائیل کہتا مینوں پتا کوئی نہیں البتہ میں مدینے جانا آمنا دلال کو پوچھ کے آنا آقا نے فرمایا میرے صحابہ دسو اج مدینے وچ کون فوت ہویا صحابہ کہتے ہیں یا اللہ حضرت سعد بیمار سن حکیم نے سعد وفات نہ ساد میرے نبی دا پروانا آمنا دی لال اٹھ کے کھڑے ہو گئے آمنا دی لال اٹھ کے کھڑے ہو گئے آقا دی نالین مبارک آپ نے اپنے نالین مبارک بچ نالین مبارک پہن لئی حضور اکے اکے صحابہ پیچھے پیچھے حضور اس گھر بچ آ گئے جتنے حضرت ساد رہنے سر آ کے پتہ کیتا باقی آئی حضرت ساد دی وفات ہو گئی میرے نبی نے آگے حضرت ساد دی پیشانی کو بوسا دیتا میرے نبی نے چوم کے فرمایا اللہ میرا ساد بڑا وفادار سی اتنے میں محمد نال بڑی وفاوا کیتی نے ان نے اپنا تن من دھن سب میرے تے قربان کر دیتا اے میرے پروردگار اج میرا ساد سنوں کنے چھڈ کے جا رہے ہیں آقا نے فرمایا فرمایا چکو پھر چاڑ پائی حضرت ساتھ دی جب چاڑ پائی چکی نا صحابہ کرام نے کہ صحابہ کہنے نے اسے حضور نے دیکھیا کہ آقا پورا قدم مبارک اپنے زمین تے نہیں سی رہا کہ صحابہ کہنے لگے یا رسول اللہ یا نبی اللہ یا حبیب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کی ہوئے آج اپنا پورا قدم مبارک کی زمین تے نہیں لا رہے صدقے جا جو سبحان اللہ کا وہ تے کھوڑ گا لگا سبحان اللہ جی بول سبحان اللہ سارے آنے لے کے آگیا سی کہ حضور دا جواب نہیں آتا دا جواب نہیں جواب رہن دے لا جواب نوک لا جواب رہن دے میرے آقا دے قدم مبارک پورے زمین دے نہیں سی لگ رہے حضور دے صحابہ کہتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا بڑا قدم پورا زمین دے فرمایا میرے صحابہ آج میرے سال دا جنازہ پڑھ لئی آسمان تو ہزارہ فرشتے زمین پہ آئے دے آج میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہمیں تو اپنی جگہ بھی شادی نظر نہیں پہ لب دی کہ میں اپنا پورا پیر زمین پہ رکھ سکا بلور دے او صحابہ جنہ نے حضرت سال دی چار پائی نو اٹھایا فرمایا قبلی والے اسی سال دی مدینوں
بوجا دیتا ہے پر سانو میت دا بوجھ محسوس نہیں ہو رہا آقا نے فرمایا میرے صحابہ منجی نو بوجا کسی دیتا ہے تے میرے ساتھ نو فرشتیاں نے اپنے پراں تے اٹھایا ہے یا رسول اللہ کے عمل ہے کیڑا عمل ہے جدی وجہ نو تہاڈے ساتھ نو اے مقام ملیا آقا نے فرمایا اے میرا ساتھ قران دی 114